دونا کریمہ دا واسطہ گناہگار غریب دے لج رکھ لے تینوں دائی حلیمہ دا واسطہ جان سخن رومی کشمیر عارف کڑی رحمت اللہ تعالی علیہ ادب دے بادشاہ انہاں دے عرض کراں گا اس موقع دی مناسبت دے نال بھائی عامر صاحب ادریس صاحب اور توقید عارف صاحب انہاں دے بیٹے انہاں دے والد محترم حاجی محمد عارف صاحب اور حاجی فارس صاحب انہاں دے بھائی جان دنیا تو چلے گئے اللہ تبارک و تعالیٰ انہاں دی بخشش فرمائے حاجی صاحب قبلہ شاہ صاحب بھی تشریف فرما نے 2007 دے اندر حاجی صاحب تے میں آج بھی کٹھا پڑھیا میرے آج دے بھی ساتھی سن جناب حاجی محمد عارف صاحب اللہ پاک اس محبت نو بھی اللہ تعالیٰ جڑا شاہ صاحب قبلہ موجود نے جڑے آج دے ساتھی نے جڑے عرفات بھی اکٹھے ہوئے نے معاشر بھی اکٹھے ہی ہوئے تو بڑا خوبصورت اپنا دا سفر اور دوستان گرامی میں چند اشعار عرض کراں گا اس تو بعد اجازت چاہواں گا میاں صاحب عارف کڑی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے کہ کر ڈال گئی تے پیاں شاماں لوگ کرانو جوڑ میں سنگت دے وکے او سینس جوڑ او سینس جوڑ میں سنگت دے ڈٹھے آخر وتھاں ایک پالنا گزرے آج شکلاں بھی پھل گئیاں جدوں روح اڈاریاں ماریاں نے کاف ککھاں دیاں کلیاں رین کھلیاں چونے کچ حویلیاں ٹندیاں نی وقت دے اوکھڑے سوکھڑے بابلا لنگ جانے پر گلاں تیریاں یاد رہنیاں نی جدوں ملک الموت دا پوے پھر حویلیاں لگیاں رہ جاندیاں نی علی حیدرہ ماپے ادو یاد آمدے جدوں سر تے مصیبتاں پیندیاں نی تے پاپ مرے سر ننگا ہوتا
حضرات محترم توجہ فرمانا ذرا، رومی کشمیر عارف کھڑی فرماندے نے کہ پائی پائیاں دے او پائی پائیاں